السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج ایہہ جیہڑا بندہ تسی ویکھدے پئے او میرے نال، بظاہر تاں اک تہانوں ایہہ نظر آ رہیا ہوسی کہ اک بھیک منگن والا بندہ اے، لیکن ایہنوں میں بڑا اچھے طریقے دے نال جاننا۔ ایہہ بڑا وڈا نام آ، بڑا وڈا ثنا خوان آ۔ فیر جدوں اللہ دی طرفوں معاملات ہوندے نیں، بندے تے کوئی مصیبتاں آندیاں نیں، تے فیر اپنے ہی ساتھ چھڈ کے چلے جاندے نیں۔ ایہناں دی تسی آواز سنو اور آواز دے وچ درد ویکھنا کتنا اے۔ اقبال ملنگ ایہدا نام اے اور بڑا اچھا انسان اے۔ اج مینوں ایہہ بازار وچ مل پیا، ایہدی آواز سن کے میں واپس مڑیا تے میں اس بندے نوں پہچانن وچ کامیاب ہو گیا کہ اسی اکٹھے محفلاں پڑھدے رہے آں۔ میں نقابت کردا سوں اور ایہہ بندہ محفل تے نعت پڑھدا ہوندا۔ اوہدے کول اک آپاں نعت سندے آں، تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا۔ جی اقبال بھائی۔ اماں حلیمہ سعدیہ حضور دی امی پاک کول آئیاں، حضور نوں گود وچ لینا چاہندیاں نیں۔ اک ذہن دے وچ بڑا عجیب جیہا خدشہ کہ میں حضور نوں حضور دی امی پاک دے کولوں منگیا تے کدھرے انکار ہی نہ کر دین۔ فیر دل دے وچ ایہہ وی ہیگی سی کہ ایہہ تے سخی بوہا اے، ایہہ خالی موڑدا وی نہیں۔ بالکل جی، ایسے طرح۔ سعدیہ نوں پا دے آمنہ توں خیر، مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ کیا بات۔ سعدیہ نوں پا دے آمنہ توں خیر، مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ سعدیہ نوں پا دے آمنہ توں خیر، مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ اماں حلیمہ سعدیہ کی عرض کیتی؟ جی جی۔ توڑیں نہ مان میرا، میں دوروں آئی آں۔ کیا بات۔ دکھاں تے نال درداں دے وی میں ستائی آں۔ دکھاں تے نال درداں دے وی میں ستائی آں۔ وطن تیرا سوہنا، وطن تیرا سوہنا تے سوہنا تیرا شہر۔ مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ سعدیہ نوں پا دے آمنہ توں خیر، مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ اماں حلیمہ سعدیہ کی کہن لگیاں؟ تن بدن وی لٹ کے تیرا لال لے گیا، اے دل وی اوہدا بن کے غلام رہ گیا۔ اے دل وی اوہدا بن کے غلام رہ گیا۔ زلف ایہدی ویکھاں، زلف ایہدی ویکھاں یا ویکھاں ایہدے پیر، مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ سعدیہ نوں پا دے آمنہ توں خیر، مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ کیا بات ہے۔ حاکم اے سوہنا میری جان بن گیا اے، جان بن گیا اے، میرا ایمان بن گیا اے۔ واہ واہ۔ حاکم اے سوہنا میری جان بن گیا اے، جان بن گیا اے، میرا ایمان بن گیا اے۔ نین اینوں ویہدے نیں، نین اینوں ویہدے نیں میرے ٹھہر ٹھہر۔ مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ سعدیہ نوں پا دے آمنہ توں خیر، مڑ گئی جے خالی طعنے دیون گے غیر۔ اماں، تینوں کھاندے پیندے گھٹ ویکھیا اے۔ جدوں دا تیرے گھر لال آیا اے، تینوں کھاندے پیندے اماں گھٹ ویکھیا اے۔ اماں کہن لگیاں، بھکھاں تے غذاواں دی کہانی یاد نہیں۔ واہ، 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 واہ۔ بھکھاں تے غذاواں دی کہانی یاد نہیں، بھل گئیاں نیں روٹیاں تے پانی یاد نہیں۔ بھل گئیاں نیں روٹیاں تے پانی یاد نہیں۔ لال تیرا ویکھ کے، حال تیرا ویکھ کے تے ہو گئیاں میں سیر، مڑ گئی جہال طعنے دیون گے غیر۔ سادیاں نوں پا دے آمنہ توں خیر، مڑ گئی جہال طعنے دیون گے غیر۔ ناظرین، تسی سندے پئے، اقبال ملنگ ایہناں دا نام اے، اور جدوں وقت دا پرتاؤ آوے تے فیر اس طریقے ایہہ اج مینوں بھیک منگدا 84 دے بازاراں وچ نظر آیا۔ کسے رُت تے بڑا وڈا نعت خوان سی، اج منگدا پھردا۔ مجبوریاں وی بہت۔ ناظرین، اقبال ملنگ کول آپاں پچھنے آں کہ بھیک منگن دی نوبت کیوں آئی اے اس تے، کیوں بھیک منگ رہیا اے؟ ایہہ گل بات آپاں اقبال بھائی کول کرنا۔ اقبال بھائی، کیوں ایہہ نوبت آ گئی؟ تسی تے بڑے ٹیلنٹ والے بندے آ۔ بس جی، جدوں اللہ دی بارگاہ دے وچ بندے نوں کوئی امتحان وی ہوندا اے۔ جی جی۔ لیکن ایہہ ہے کہ میں غریب جیہا بندہ سی تے پر آپریشن کرایا پہلے اپینڈکس دا۔ اوہ دوسرے تاندلے منڈی چوں منور ہسپتال اک، اوتھوں کرایا سی ہسپتال چوں۔ فیر اوہ آپریشن نہیں صحیح کیتا اس بھائی نے۔ لیکن فیر میرے منڈے دی لت ٹٹ گئی۔ فیر ایسے طرح گھر دا پیسہ سی، اوہ وی لا دتا۔ فیر کسے کولوں قرضہ لیا سی، اوہ لوہاراں والی کھوہی توں۔ اک اوہ بہار ہیگا، اوہدے کولوں قرضہ لیا، کباڑیے کولوں۔ جی جی۔ 2، 2.5 لکھ روپیہ اوتھوں لیا۔ فیر میں مسجداں دے وچ جا جا کے، مطلب اعلان کر کے امداد آپدے بھائیاں توں لیندا سی، سنیاں توں۔ تے فیر اوہدا آپریشن پہلے کرایا، فیر آہ دا کرایا، فیر اوہدی لت ٹٹ گئی جی۔ فیر بچے سی اوہدے وی، میرے وی سی۔ فیر جیہڑے جا کے رہندے سی اوتھے ہسپتال دے وچ، مطلب اوہ وی، انہاں دے بچیاں دا وی میں خرچہ وغیرہ۔ خرچہ، ہاں جی، بالکل۔ انہاں دا خرچہ وی میں کردا رہیا۔ تے فیر تسی ایہہ ویکھ لو کہ اک مطلب زمین نہیں، ہن تہانوں لوک پہچاندے نیں، تہاڈا اک نام آ سٹیجاں تے۔ بالکل۔ تے تہاڈے نال لوک تعاون کردے پئے نیں؟ تعاون کردے نیں، مطلب ہن تسی وی ماشاءاللہ میرے نال بڑا تعاون کیتا ہے کہ میں ایہہ پوری گلی پھردا تے اینے پیسے مینوں نہ ملنے۔ ایہہ تے میں تہانوں ککھ وی نہیں دتا۔ ایہہ کتنے کو پیسے زیادہ توں زیادہ ہو گئے؟ آنی جانی شے ہے۔ تسی ایہہ گل بے شک نہ وی کردے۔ ایہہ میں تہاڈے نال کوئی وی تعاون نہیں کیتا تے فیر انشاءاللہ تعالیٰ موقع ملیا تے میں بھائی اقبال کول ضرور چل کے تیرے گھر ہوساں اور تعاون کرن۔ ایہہ وی ہے کہ میں مطلب عشق وی ہے، محبت وی ہے۔ جی جی۔ کہ خود وی مطلب محفل میلاد کراندا سوہنے لجپال دا۔ جی جی جی۔ کہ آنا آنا رکھ رکھ کے تے مطلب اوہ میلاد ہوندا ہے میرے گھر۔ جی، میں تے نا تہاڈے ایہہ بھیک منگن توں نا، یقین کر، ایڈا دل دکھی ہویا۔ ساڈے جیہڑے نعت خوان حضرات نیں، جیہڑے وڈے وڈے نام نیں نعت خوان، اج مینوں انہاں تے افسوس ہو رہیا ہے کہ ساڈے جیہڑے اوہ جیہے چھوٹے نعت خوان نیں، چھوٹے نام والے، انہاں نوں سانوں اس نوبت تیکر نہیں پہنچن دینا چاہیدا، بھیک منگن تیکر نہیں جاون دینا چاہیدا۔ سانوں چاہیدا ہے کمیونٹی ہووے ساڈی، اگر کوئی نعت خوان اس طریقے کمزور ہوندا ہے تے جناب اوہدے نال سارے رل کے تعاون کرن، چا کہ اوہ اس نوبت تیکر نہ پہنچے بھئی اوہنوں بھیک منگنی پوے۔ ایہہ جناب اقبال ملنگ، اور یقین جانو اج دا جیہڑا ایہہ وی لاگ ہے، اس نے میرے دل توڑ کے رکھ دتا ہے۔ اور انہاں ثنا خواں دے منہ دے اُتے چپیڑ ہے جی، بڑی وزنی چپیڑ ہے کہ ساڈا اک ثنا خوان بھرا اس طریقے اگر گلیاں چ پھر کے بھیک منگن دے اوہ در تے پہنچ گیا ہے، ایہہ ساڈے جیہڑے وڈے ثنا خوان ہن، اوہ کتھے سوں گئے ہن؟ سانوں چاہیدا ایہہ آ کہ اسی اس نوبت تے ایہو جیہے بندیاں نوں نہ پہنچن دئیے۔ ایہہ وی سرکار دے ثنا خوان ہن اور میرے نال سٹیج تے کافی دفعہ انہاں دا جناب ٹکرا ہویا ہے تے جدوں وی کوئی ثنا خوان انہاں نوں ملے، ایہدے نال خوب تعاون کیتا جائے۔